یا اللہ پاک اے انسان دا بدن تے انسان دا وجود ہے. اللہ فرماتے نے ہاں بندیا میں تینوں زبان دیتی جنی دیر جیڑی تیری زبان ہے اے ہے صورت جدو ایک بولے گی پھر آوے گی سامنے اے دی سیرت. میں تینوں اکھ دیتی اے ہے صورت جدو اے دے نال تو تکے گا اے بن جائے گی سیرت. میں تینوں کام دیتے اے نے صورت میں تینوں کام دیتے اے صورت نے جدو اے نا کننا نال تو سنے گا اے بڑھ جان کے سیرت. کائنات کے اندر ایسی صورت کسی نو میں عطا نہیں کی تھی. کائنات کے اندر 1,36,000 انبیاء بھی آئے نے, ابدال آئے نے, اتقیاء آئے نے, بادشاہ آئے نے, لیکن میرے مصطفیٰ جی نہ کسی دی صورت ہے نہ مصطفیٰ جی کسی دی سیرت ہے. میں جے انج کواں تے بے جا نہیں ہوئے گا کہ رب نے زلفاں تے سارے نبیاں نو دتیاں نے. بولو یار کوئی نہیں آج کتے ہو بارش نہیں ہوئی ہے گجران والے دریئے ایتھے پتہ نہیں ہوئی ہے کہ تھوڑی جی ہمت کر لو. توجہ توجہ زلفاں سارے نبیاں نو دتیاں نے, چہرے سب نو دتے نے. میں اللہ نے نبوتاں بھی سب نو دتیاں نے, لیکن جدوں واری آئی نا مصطفیٰ دی, جدوں واری آئی نا مصطفیٰ دی تے میں رب نے زلفاں سنبھال کے رکھ دے. نہیں نہیں اور گل اللہ نے سارے نبیاں نوں زلفاں ونڈنیاں شروع کر دتیاں تے ایک اڑ کے نہ کر کے نمایاں زلفاں سائڈ تے کر کے سارے دیندے نے, چہرہ سائڈ تے کر لیا اکھاں سائڈ تے کر لیاں, زبان سائڈ تے کر لی. سارے کہندے ہون گے یا اللہ ساریاں نوں دئی ہونا تے اے وی دے. اللہ کہندے نے نہیں اے تواڈیاں نے, اے میرے مصطفیٰ لئی نے, اے کدے لئی نے تے پھر صرف زلفاں وجود نہیں. یا اللہ اے کون ہے؟ اللہ کہندے نے یہ ابو بکر ہے. بولو یار بولو اے کون ہے؟ اے ابو بکر, اے عمر, اے عثمان, اے علی, اے طلحہ, اے زبیر, اے بلال, اے حسن, اے حسین, اے یاسر, اے معاویہ. یا اللہ اے کون ہے؟ اے سارے سبحان اللہ کو دتا. اللہ کہندے نے انہاں نوں دھیان نال تک اے مدینے چ ویکھے تے نبی دی محفل چ نظر آوندے نے, قرآن چ ویکھے تے ایتاں چ نظر آوندے نے. ایک سارے نے شان والے تے دو وچوں ایسے نے. بولو یار دو وچوں ایسے نے کہ جیڑے نبی دی محفل چ بھی نظر آوندے نے, جیڑے قرآن دی آیتاں وچ بھی نظر آوندے نے تے نبی دے روزے وچ بھی نظر آوندے نے. اے ایسے رب نے نال لا دتے نے, ایسے نال لا دتے نے. میرے معزز سامعین سمجھانا یہ چاہنا, بندہ ٹرے پھر او دی ٹور دی سیرت سامنے ہو پتہ چلدا ہے کیویں ٹردا ہے. بندہ بولے پتہ چلدا ہے کیویں بولدا ہے. بندہ سنے پتہ گل کھل دیئے کیویں سندا ہے. لیکن میں تینوں ایک ایسی ہستی والے لے چلنا کہ جیڑا مولانا معذرت نال علماء دی کولوں معذرت نال ایک جملہ دینا چاہنا, باقی تے بولن تے پھر پتہ چلدا ہے انہاں دی بولن دی سیرت کی ہے. تے میرا نبی تے حالے بولیا ہی نہیں, میرا نبی تے حالے میرا سونا تے حالے دنیا تے آیا ہی نہیں تے رولا پہ گیا, تم پہ گئی, کادی تم پہ گئی.